السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ سیانے کہندے نیں، مٹی نے اک دن مٹی ہونا، مٹی دی اخیر۔ جس طرح کہ اسیں کل 9 نومبر والے دن ایہہ سوشل میڈیا تے وی سارے دیکھ رہے ہاں کہ شاہد لنڈ بلوچ کچے دے ڈاکوآں دا سردار آ، جیہنوں کہ کل قتل کر دتا گیا۔ کچھ لوک ایہہ کہہ رہے نیں کہ اوہنوں پولیس نے قتل کیتا، کچھ لوک ایہہ کہہ رہے نیں کہ اوہدے یار بیلیاں نے کسے نے اوہنوں قتل کر دتا۔ شاہد لنڈ بلوچ دی قیمت جیہڑی قتل کرن دی 1 کروڑ روپیہ رکھی گئی سی تقریباً۔ تے گل کرن دا مقصد ایہہ آ کہ دنیا دے اپر جیہڑا وی آیا نا، خواہ اوہ تگڑا وا، خواہ ماڑا وا، خواہ محلاں دے وچ رہن والا وا تے خواہ اوہ کسے جھونپڑی دے وچ رہن والا، اوہنے دنیا توں جانا ہی جانا۔ جدوں موت دا پیغام آ جانا، موت دی فرشتہ آ جانا تے جان جانی ہی جانی۔ بھاویں اوہ مالی لحاظ نال طاقت ہووے، بھاویں ہتھیار دے لحاظ نال طاقتور ہووے، اوہنے دنیا توں جانا۔ لیکن ہن اوہدے مرن توں بعد کچھ ویڈیو ایسیاں سوشل میڈیا تے اسیں دیکھ رہے ہاں کہ اوہ بندہ اپنے حق دا، اوہدا واسطے، اپنے عوام دی، جیہڑی اوہدے علاقے دی عوام سی، اوہدے واسطے لڑ رہیا سی، اپنے حقوق واسطے لڑ رہیا سی۔ کچھ لوک ایہہ کہہ رہے نیں کہ اوہ ڈاکو سی، چور سی، ڈکیتیاں کردا سی۔ باقی اللہ پاک دی ذات بہتر جاندی آ، اسیں مرن والے نوں غلط نہیں کہہ سکدے۔ اوہ مسلمان سی، کلمہ گو سی۔ ہاں، اگر اوہ حق تے چل رہیا سی، ایہہ ضرور کہواں گے کہ اگر حق تے چل رہیا سی تے اللہ پاک جیہڑا اوہنوں اجر دیوے گا کہ اپنے علاقے دی عوام واسطے اوہ ایہہ لڑ رہیا سی، اپنے علاقے دی عوام دے تحفظ واسطے، اپنے علاقے دی عوام نوں اوہ جو وی سہولتاں دینا چاہندا سی، اوہناں واسطے اوہدے جو وی مطالبات سی، ایہہ تے اللہ پاک بہتر جاندا نا۔ تے اللہ پاک، اوہ اگر حق تے چل رہیا سی، اللہ پاک اوہنوں اوہدا اجر، اوہدی جزا ضرور دیوے گا۔ تے جے اگر اوہ صرف اپنی اوہدی لڑائی سی، اوہ لڑن ڈیا سی، تے اوہ وی اللہ پاک دی ذات بہتر جاندی ہے۔ تے اسیں ایہہ دعا کراں گے کہ اللہ پاک اوہنوں معاف کر دیوے، کیونکہ کلمہ گو سیگا۔ اسیں ایہہ نہیں، کسے نوں مرے ہوئے نوں غلط نہیں کہنا چاہیدا، کیونکہ اوہ اک کلمہ گو سیگا، اللہ تے اللہ دے رسول دیاں گلاں وی کردا سی۔ کئی ویڈیو دے اندر دیکھیا اسیں، ٹھیک ہو گیا، صحابہ کرام دے بارے وی گلاں کردا سی، کئی ویڈیو دے اندر دیکھیا۔ لیکن ایہہ آ کہ جیہڑا دنیا توں چلا گیا، اوہنوں اسیں، حضور پاک نے وی، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نے منع فرمایا کہ اوہنوں برا نہ کہو۔ جے اگر اوہدے وچ کوئی اچھیاں گلاں نیں، اوہدے اچھے عمل سی، اوہدے اچھے عملاں نوں یاد کرو تاکہ اوہدی بخشش ہو جاوے۔ تے اسیں ایہہ کہواں گے اگر اوہ حق تے چل رہیا سیگا نا، تے اللہ پاک اوہنوں اوہدی جزا دیوے، اوہدا اجر دیوے۔ اگر اوہدے وچ کوئی خامیاں سی، ٹھیک ہو گیا، علاقے دی عوام واسطے یا دوسرے لوکاں واسطے، ٹھیک ہو گیا، تے اللہ پاک اوہنوں معاف کر دیوے۔ تے اللہ پاک، اور سوشل میڈیا تے میں اک چیز دیکھی ہے کہ ایہہ تقریباً میں کہنا کہ پہلا ڈاکو ہے کہ جیہدے واسطے لوک افسوس وی کر رہے آ۔ تے کچھ لوک کہندے آ اوہ PTI دا بندہ سی، اللہ پاک بہتر جاندا۔ لیکن چند دناں دے اندر ہی اس بندے دی مشہوری ہوئی آ سوشل میڈیا تے وی تے پورے ورلڈ دے اندر ہی، ٹھیک ہو گیا۔ تے چند دناں دے اندر ہی اوہ اللہ نوں پیارا وی ہو گیا۔ تے باقی موت جیہڑی ہے برحق آ۔ ایہہ ویڈیو بناؤن دا مین مقصد ایہہ آ کہ کوئی جڈا مرضی طاقتور ہووے، اوہنے مٹی دے اندر ہی اک دن جانا، کیونکہ ایہہ مٹی دا پتلا وا ساڈا، مٹی دا ڈھانچہ وا، ایہنے مٹی دے اندر جا کے اک دن مٹی ہونا وا۔ ٹھیک ہو گیا۔ باقی ایہہ کہ جیہڑا ساڈا آؤن دا مقصد آ، جیہڑا اس مقصد نوں پورا کر گیا، اوہ دنیا چ وی کامیاب آ تے اوہ آخرت چ وی کامیاب آ۔ جداں بابا جی بلھے شاہ سرکار نے فرمایا نا کہ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ تے چھٹکارا اوہدا ہی آ جیہنے مقصد حل کر لیا، جیہڑا دنیا تے آن کے اس چیز نوں پہچان گیا کہ مینوں اللہ پاک نے دنیا تے کس مقصد واسطے بھیجیا، حق واسطے بھیجیا، انصاف واسطے بھیجیا تے اپنی عبادت واسطے بھیجیا وا۔ ٹھیک ہو گیا۔ کسے نال دھوکا فراڈ نہ کرو، کسے نال مار لوٹ نہ کرو، کسے نال برا نہ کرو، کسے دا برا تکو نہ۔ ٹھیک ہو گیا۔ دنیا وی بہتر ہو جائے گی تے آخرت وی بہتر ہو جائے گی۔